عظمتاں کی سناواں ماندیاں یارو تارے دیندیاں جے دعاواں ماندیاں تارے دیندیاں جے دعاواں ماندیاں محمد مصطفیٰ یارو رو پے یاد جگ آیاں وفاواں سبحان اللہ عرض کیتی یا اللہ میرے پتر نو موسیٰ دا گوانڈی بنا سبحان اللہ موسیٰ علیہ السلام نے فرمایا ماں تینو مبارک ہوئے اللہ نے تیری دعا قبول فرما لئی ہے سبحان اللہ یارو جنہ دے چھیتی ماں دی دعا لگ دی جے کسے دی دعا سبحان اللہ یا رسول اللہ ماما جیندیاں دیکھ کے اج دا ثواب مل گیا جنہ دیاں ماما مر گئیاں سکر دوپہرے ٹھنڈیاں او شاماں لبدیاں نہیں تر جاون ایک بار تے ماں لبدیاں نہیں یا رسول اللہ ماں مر گئی اللہ دے لاڈلے محبوب نے فرمایا اوے میرے امتی جمعے والے دن ماں دی قبر دی زیارت کر لئی اللہ تعالیٰ تیرے پچھلے سارے گناہ معاف فرما دے سبحان اللہ